سجاد کری پھوپھی دیا کیڑی شرطاں بشیر مہاری عالم منظور ہے کرائے محمد منظور ہے لٹ کر بنا دی ہمیں سجے ایک کیا کون کسے ایک ملک دے لوگ کوئی مال کے نہیں ٹر گیا کوئی مال کے نہیں ٹر گیا ظالمہ دا جڑا میرے تک پہنچے مال لے لے باقی دی قیمت ہمارے ازادار بیٹھے قیمت دا نام آئے رات بد پہ رو کیا دے میرے بابے دی اگل دا کیا دے سے میری بھیڑ دے دورہ دا کیا دے سے میری ماں دی چادر دا کیا دے سے ٹھیک ہے سجاد لٹ بھی لے لے اور میری پھوپھی پہیا دی آئی دے بعد عورت جیڑی مجرم ہوئے کڑیاں نہ پاگا ختم کڑیاں نہ پاگا دا نہ پیسی لکھ دینا آخری شرط 72 شہداء ساتھ لیکن آخری شرط 72 شہداء ساتھ ظالم دے کیا جائے 71 دے ساتھ ختم پڑھائی بزرگان دے انداز سے کیا 71 دے ساتھ 72 مانا دے ساتھ سید آدم کہندہ ساتھ نہ دے ساتھ تیرے باب حسین دا کیا کرے ظالمہ دا شام دے بچے بچے تو سنیا ہے زینب کی بہن کوئی نہیں حسین دے پھرا میں بہن دے پھرا دا مولا رکھنا جانا کیسا مولا میرے باب حسین دا ساسندوں کے چرکسا تیری پھوپھی بھر دربار کیا کر سار منگے لگا ونے تڑیڑے سہاگر پھوپھی اماں ساریاں چھٹنا منظور ایک شرطنا منظور سجاد جڑی سالمہ دے 71 ساڑھے سا 72 ونڈے بی بی یادی ایک کنجا سا نڈے سی توڑی حسین دا کیا کرے سالمہ دے صندوق کے چرک سا تری پھوپھی بھرے دربار جا کے سار مانگی لگا ونے تڑیڑے سا